ذرا سوچ سمجھ کے رستہ گھن تیجا منزلہ اگو بہت دور آسر جڑی خاک تے خاک اڑائی رہنے اسے خاک دے وچ تے قبور آسر اور جے نور نبی دا یارا قائل دیو کالی قبر دے وچ پل نور آسر تیرے نال سفر کئی نہیں مننا تیری قبر دے وچ بھی حضور آسر اوہن چار دہاڑے یارا زندگی دے نا غفلت کر اللہ تو ڈر ول ایک دی تے پچھتاونا ہے اور جڑا کلڑا ہو سے کبار اندر اور تے کوڑے دا نا چیز جو مشورہ ہے مل پاک نبی دا تر اطہر